الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن السنسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقاته وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم. بسم الله الرحمن الرحيم. اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين. امين دي تکلیف ذرا سارے فرما دے. وفي الآخرة شفاعة الحسين. اللهم اكتبنا من زوار الحسين وجلنا من الباقين في أضاء الحسين. اللهم عشرنا تحت لواء الحسين. اللهم عشرنا في زمرة الحسين. اللهم ادخل الجنة من باب الحسين برحمتك يا أرحم الراحمين. صلوات وواعظ بلند تلاوت. اگر ممکن ہے تو اس پہ ایک بلند صلوات بھی صاحب رل مل کے تلاوت. بانی فرش ادا بھائی عالم عباس اور جتنے تسی احباب موجود ہو جتنے پردے دار موجود نے جتنی دعاواں بانی مجلس دیاں جتنی دعاواں تھوڑے سارے دیاں جتنی دعاواں تھوڑے ذمہ لگیاں اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت واسطے بھی رل کے صلوات تلاوت فرما. صلی اللہ محمد و آل محمد وجل فرجہم منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ پاک بی بی دا بے مثل تے بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد واسطے جس سردار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات. نہایت و رب الاحترام بادشاہ حسین دے ماتمی زادار سادات و غیر سادات اجاز تہر شاد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس تے تھلو رز کی اکٹھا کرنا لے دل اس چیز میں اپنا نام درج کرا. وعدہ وفا ہو گیا ممبر دیات تھوڑے چہرے دی زیارت ساری عبادت آگوش معرفت بلند کرو جو رل کے دروازہ کسر تطہیر تے سردہ ریز ہو لمبی مجلس نہ اس ٹائم بڑھ دیئے نہ پڑھنی ہے اور میں بانی دی حیثیت خود دی موجود ہوں وہ تھوڑی چہرے دی زیارت ہوگی شبیر دے ممبر دے ہاتھ لگ گیا حاضری پوری ہوگی دو سترہ کہاں تیری توجہ کٹھی ہو جاوے جملہ پر سے داکھا اللہ دی پوری کائنات جتنے بھی گھر میں جتنے بھی ویڑے میں گل شروع پہ کرنا اللہ دی سردار صاحب پوری کائنات جتنے بھی گھر میں جتنے بھی ویڑے نے پھر ایک وری آکھاں جتنے گھر کائنات جتنے خاندان جتنی فیملیاں موجود نے جتنے شجرے جتنے اشیرے موجود نے ہر ویڑے دی ایک ترتیب ہے کہ اس گھر دا وڈا ہے اس گھر دا درمیان آل ہے اس گھر دا سارے ہاں تو چھوٹا ہے اگر تو توجہ بیٹھے ہیں تو میں جملہ پہلے ہی آکھاں اور فیصلہ کرائیں تو کتنی مجلس میں پڑھنی ہے پوری کائنات دے بیچ ایک گھر ہے تطہیر آلے آن دا جیسے ویڑے دے قانون دا نہیں پتا لگا جو اس گھر دے ویچ لکھا کھیڑا ہے اس گھر دے ویچ بڑا کھیڑا ہے اتنی توجہ مزید چاہی دی ہے مجلس بڑن واسطے جتنی تجھے کیتی ہے اس گھر دے ویچ نکھا کھیڑا ہے اس گھر دے ویچ بڑا کھیڑا ہے تفصیل نہیں ایک گھنٹے دی تمہید میں ایک جملے چھ بند کر کے تیرے ہاتھ رکھنا اور وینا جو تو کتنا سن دیں اس ویڑے دے ویچ ایک سارے ہاں تو بڑا سردار صاحب سید جس تا نام مصطفیٰ اترے شبان نو سارے ہاں تو نکے نو ہتھا تے چاہ کے لوکہ نو بکھا کے پیادے ہوئے انو نکہ نہیں سمجھنا میں ان دے ویچوں آ اے میرے ویچوں آ بندے توجہ دے بیٹھے ہو بڑی مہربانی پیر صاحب میں ہندے وچ ہوا میں تھوڑی ادھو آدھیاں سیٹاں بدل دے سا میں ہندے وچ ہوا اور تو
اے میرے وچوں. اچھا ایک لفظ اور آ گیا میں ضرور آکھاں اور مصطفیٰ چمدے ہیں بھائی نہیں دباس ویدیشتالے مزاق خان ممبر دی بارگاہ دے وچ موجود نے شبیر نو چمدے ہیں اور چم چم کے مجمن وکھا وکھا کے چم چم کے لوکن وکھا وکھا کے سرکار ایک جملہ دیا نو سارے غور نہ لوے کو اے حسین ہوئے جڑا ہر دور اچ میرا نحمل بدل لے اے ہر دور دے وچ میرا نحمل بدل لے لفظ میں ایک کو آکھنا ہے اگر تو توجہ کیتی بیٹھا ہویا اے ہر دور اچ میرا نعمل بدل ہے بندیاں نو بڑی تکلیف ہوندی آئی کانجو بھائی مورخ نو بڑی تکلیف ہوندی آئی لکھن والے نو بڑی تکلیف ہوندی آئی بیٹے ڈے وڈے بندے موجود نے وڈے وڈے صحابی موجود نے چٹیاں داڑیاں لے موجود نے انہاں دی موجودگی تے میرے پانچ سال دا بال چا کے پیا دین میں کوئی میرے جیسا نہیں سوا میرے حسین دے کوئی میرے جیسا نہیں سوا میرے حسین دے کوئی میرے جیسا نہیں سوا میرے حسین دے نبی اپنے بیگانیاں جمعے دے خطبے شبیر نو چم کے ادن سارے ویکھو کوئی میرے جیسا نہیں سوا میرے حسین دے بندیاں دے ذہنے چو جملہ گونجدا رہیا کنا چواز آندی رہی گل ٹردی ٹردی لوگاں دے قلوب وچ داخل ہوندی گئی لوگ آدھے رہے نبی اڈے صحابیاں دی موجودگی چ کیویں آکھیا ہے کوئی میرے جیسا نہیں سوا میرے حسین دے ایک جملے نے میں ویکھنا جو تسی کتنا سفر کردے ہو گل اس ٹائم کھلی چھپی رجب آئی ایو ٹائم آئی ولید دا دربار آئی او دے ہاتھ چ خط آئی اس خط چا کے شبیر الودایا حسین فرمایا نجس تحریرے میں ہاتھ نہیں لانی تو خط اپنے کول رکھ میں تیرے سوال تو پہلے جواب دیواں مجھ جیسا اس جیسے کی بیعت کیسے کرے بندے ہاتھ نہیں چایا پتہ ہی کو نہیں لگا جو میں کیا کہ مجھ جیسا اس جیسے کی بیعت کیسے کرے مجھ جیسا اس جیسے کی بیعت کیسے کرے لگا کیوں نہیں کر سکدے ایک بادشاہ جنگ تو بچن واسطے دوجے بادشاہ دی بیعت کر سکدا ہے تسی بادشاہ دے دعوے دار ہائے تے ہن وی ہے او دے کول تخت اے او دے کول تاج اے او دے کول سلطنت اے او دے کول حکومت اے او دے کول راج اے او دے نال 26 گورنر نے او دے نال 36 ملکاں دی فوج اے وڈے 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 بندیاں دی اولاد جو بیعت کر لئیے تو اپنے ویڑے دا 55 بندہ لے کے کرو کیے شبیر فرمایا او بے حیا مینوں اون دے نال نہ رلا میرے تے اون دے وچ سلوات اور لانا جتنا فرق اے ادے کیڑا فرق شبیر ادے اے فرق گھٹے وہ فضول کا بیٹا ہے میں بتول کا بیٹا اچھا بولے فضول کا بیٹا اللہ جیندے رہو وہ فضول کا بیٹا اور میں بطول کا بیٹا میں لکھ میں اتنی پڑھ دی توجہ تھوڑی ہو گئی میں 17 کھڑا چنا وہ فضول کا بیٹا اگر تسی موجود ہو اے جڑی چنڈ بیٹی ہو چنڈ دات دے وے تے میں سمجھ سا بے میں 17 پہنچا سکیا شبیر فرمایا او جاہل ہر بندے واسطے نہیں جڑا بندہ توجہ لے بیٹھا ہے او جاہل بھلا میں اودی بیعت کیویں کراں تے نہیں پتہ میں حسن دی تربیت آ بھلا میں اودی بیعت کیویں کراں تین نہیں پتا میں حسن دی بولو بولو اچھا اطاعت رسول تے تین منٹ دا جملہ ایک ہو رہا ہے اطاعت رسول تے بندے رولا پایا اطاعت رسول اطاعت رسول اطاعت رسول اطاعت رسول اطاعت رسول جویں نہ دوواں پیو پتراں کیتی سن بھائی کہ صرف انج اصغر بھائی کدی بھی کسے اطاعت رسول نہیں کی نبیاں دے سلطان دے کول کچھ بندے بیٹھے ہیں میں سنی کتاب دی روایت پڑھواں نبیان سلطان دے کول کچھ بندے بیٹھے ہیں سرکار ایک بندے نے کہا میں کون ہاں پتہ کہ تسی نبی کی بنائے اللہ بنائے سرکار فرمایا جو میں آکھاں وہ زکر یقین ہے زبان تھوڑی جلدی گلا خدا کر واہ واہ سرکار فرمایا وقت میں نہیں پیا دا اللہ پیا دا میری زبان ہے اللہ پیا دی فلانی گلی دے فلانے موڑ دے وچ ایک عورت ہے جدے والا دین دی مخبری دا خط تے جا اندے کول خط لے بھیجن والا پیر جی مصطفیٰ ہے جان والا اپنے آپ نو صحابی سگاں واہ ہن ٹریا کیڑی ترتیب نال لگا کیا بی بی تیرے کول خط ہے تیرے کول لفظ میں سمجھا سکیا تا بندے جتھے یاد آ گیا اوتھے بھی میرے حق دعا کر سکے ادا کہ میں تیری جوانی دی قسم ہے میرے کول خط کوئی نہیں چس علی گل لے کہ چھیا لے ہوں بندہ جوان ہووے نا تے ان کو یاکھے اگو قسم چانا لے گی عورت ہو یہ تے ان پتہ لگے بھی اوکے ڈا بٹا جوان او واپس آیا زکیہ سرکار میں بڑا دھیان نل پوچھے ہوں دے کل خات کوئی سرکار آکے ابو
सरकार दूजे बंदे नाल तू जा तू अद्धा मेरे मैं शायद होर तवज्जो करे आवे टुर आ सकया बीबी तेरे को खत है सकया मैं तेरी बहादुरी की कसम मेरे को खत है कोई नहीं मैं तेरी बहादुरी की कसम है बंदा पीर बादशाह बहादुर होवे ना उन कोई आखे बंदा होवे जंग चो नसन मुस्कुरा दे बड़ी इबादत है मुस्कुराना मैं छेवें मालिक दा फरमान पढ़ना जो तेरा कोई झाका लै जावे छेवां बादशाह दे जेड़ा बंदा साडा फदैल सुन के उठ के खलो ना रोवे छड़ा मुस्कुरा देवे छे महीनिया दी नमाज शब तू अफजल अखी नहीं मजलस दे पौना दो सत्रह आखना चाहता जेड़ा बंदा साडा फदैल सुन के मुस्कुरा दे छे महीने की निमाज शाम का वापस आया सरकार ओदे कोल खत कोई नहीं सरकार उत्थों एक बंदे नूं उठाया तू भी जा शौक पूरा कर सुन्नी किताब दी रिवायत पे पढ़दा तू भी जा पता कर और टुरदा पिया हुण सारिया नहीं समझ आ रहा सी बंदिया दी अगर तेरे कोल खत है उस अगर तेरे दूजे भी दो बिरा आया मैं उन्होंने भी कसम चाह के दसिया तो मैं तेरी करीमी की कसम है मेरे को खत कोई नहीं जेड़ा बंदा कदी नहीं बोलिया उस बंदे तू नहीं दवाई दाद लो अगली सतर बंदा वापस आया सके सरकार मैं बड़े ध्यान नाल पूछया ओदे कोल खत कोई नहीं जदों ए नकाम हो के वापस आए अल्लाह दे नबी पूरे मजमे दे विच नजर मारी अली दा चेहरा वेख के आदे ने उठ कुदरतुल्लाह शाबाश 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 हाथ लाल इंसाफ करो जो उठ सकता हो जरूर उठा गया उठ कुदरतुल्लाह उठ कुदरत चेदे चे मेरा बच्चा तो मैं उठा के रख देता उठ कुदरतुल्लाह जो आ किया उठ कुदरतुल्लाह अली टुरिया अली नो वेख के ए इताते रसूल पढ़ू नहीं भाई कैसर का मजमे दे विच विखाऊं अली तलवार कढ़नी शुरू की थी औरत कंबदी हुई जमीन ते बह के आदी या अली अगलियां कसमां मैं कूड़ियां चाहियां अगर आके ते सच्ची कसम चाह के दसा जो मेरे कोल खत कोई नहीं इताते रसूल नु आदे अली तलवार दी नोके दी गर्दन ते रख के आदे मैं कसमां चवाण वास्ते नहीं आया वाला चो खत कढ़ के इत्थे रख जे मुहम्मद आखे है ते मोड़ है चो खत कढ़ के इत्थे रख जे मुहम्मद आखे है ते वत आखिरी बात कर खत्म होगी मेरी पढ़ाई बात है खत कट के अली दे हाथ ते रख अली खत लेके खत्म होगी मेरी नौकरी अली खत लेके वापस आ ओ गल सुनिए ने सौ सुनार की ते ये दे बेटे चेहरे बाप मन में बच्चे इन दस इन इन आदि मेरे के चक्कर होंदी है खत ले आके वापस रखिया खत ले आके वापस रखिया खत नबी दे हाथ रख के आखिया रुका मैं ले आया रुक के आली मैं वापस हटा रुका मैं ले आया रुक के आली मैं वापस हटा आया पता नहीं कितने बंदे समझोगे तो कितने दे सिर तो लग जाएगी मेरा गाजी दे अलम के हाथ थे इयो दियां जदों भी हटाया निमरान दे चन्न हटाया जियो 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 इयो दियां जदों भी हटाया इमरान दे चन्न टाइयां बंदे उठे गवाडी मोगे मेरी पढ़ाई मैं चांदा तेरी तवज्जो हो जावे मैं सतरपुर से दिया का गवाडी उठे ओना के याली खत किदु आंदा ने रिजल्ट कर दे किदु आंदा ने खत ओंदे कोल है ओंदे कोल खत आई दिया क्या जे होंदा ना ते मोहम्मद क्यों आ गए होंदा ना ते मुस्तफा क्यों आ गए ओंदे कोल खत ना होंदा ਅਸੀਂ ਅਸਲ ਬੰਦੇ ਸ਼ਰੀਫ ਆਏ ਤੁਹਾਡੀ ਸਕਾਫਤ ਕਲਚਰ ਦੇ ਮੁਤਾਬਕ ਮੈਂ ਜੁਮਲਾ ਅਸੀਂ ਬੰਦੇ ਸ਼ਰੀਫ ਆਏ ਔਰਤ ਤਰੀਕੀ ਆਈ ਸਾਨੂੰ ਧਿਆਨੇ ਲਾ ਗਈ ਚਲਾਕ ਔਰਤ ਆਈ ਸਾਨੂੰ ਧਿਆਨੇ ਲਾ ਗਈ ਅਲੀ ਇੱਕ ਇੱਕ ਦਾ ਪਰੇ ਦੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ ਗੱਲ ਇਨਸਾਫ ਕਰਿਆ ਅਲੀ ਇੱਕ ਇੱਕ ਦੀ ਕਲਾਈ ਨੱਪ ਕੇ ਨਹੀਂ ਦਬਾ ਝਟਕਾ ਦੇ ਕੇ ਆਦਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਜਿਹੜੀਆਂ ਰੁਕ ਕੇ ਲੈ ਕੇ ਜਾਵਣ ਉਹ ਚੰਗੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਰੁਕ ਕੇ ਲੈ ਕੇ ਜਾਵਣ ਉਹ ਚੰਗੀਆਂ
نہیں ہوندیاں او ستر اکھاں جے ستر دے اتے بڑی خیرات ہے اور بڑا ریزلٹ ہے. علی فرمایا رکا میں لے آیا, رکے علی میں واپس ہٹایا. انہاں بندے آکھیا یا علی گل ساری ٹھیک ہے, جڑا بندہ ٹکر علی تے علی دے پتراں دا کھاندا ہے اس بندے دا ہاتھ نہ بلند ہویا. میں رمان لے کے دسا جو کچی علی ستر دی قدر ہی نہیں کیتی. خدا گواہ جے دعا کیا رکا میں لے آیا, رکے علی میں واپس ہٹایا. انہاں آکھیا یا علی گل تے ٹھیک ہے پر اسی بندے بڑے شریف آئے, عورت بڑی چلاک آئی, عورت دھیانے لا گئی اتحاد بین المسلمین دی خاطر. ایک لازم ممی چی اکھاں سردار جی بڑے ہی شریف بندے ہاں, عورت واقعی جس کن تیز آئی انہاں نو دھیانے لا گئی ہے. لیکن اگر مسلمان سدینا ہے تے تیرا ضمیر زندہ ہے, علم عباس تھلے بہ کے ضمیر دی عدالت لا کے او میرا مسلمان بھرا فیصلہ کر لوی جنہاں نو عورتاں دھیانے لاون محمد دی پگ دے وارث نہیں آندے. محمد دی پگ دے وارث نہیں ہوندے. اور مصطفیٰ تو کسے بندے سوال کیتا اللہ دے نبی تھوڑا پسند کی ہے زندگی چ کیا پسند ہے, کیا پسند ہے؟ اللہ بھائی دا بخت سلامت رکھے, عزت بخت اقبال چ اضافہ ہوئے, ذکر شبیر اللہ دی نسلیں چ بیچاری جو ساتھی رہا. بس دعا دی خاطر آدھر آدھر بس ہے سنی بیٹھے ہو دو لفظ لکھاں ایک میں نہ کھاں. نبی بطول دے بوے تے رک دے اور بطول دے بوے تے رک کے نبی تطہیر پڑھ دے. جڑے زوار بیٹھے ہو اسے تطہیر نو اس میں دخول آکھیا جائے. تطہیر پڑھ دے پھر بادشاہ اس نے دخول پڑھ دے. بہت بڑے مصاحب خان دی مجلس ہے ایک لفظ آکھاں تے ایک وین کرنا چاہنا بڑا قریب تو رکھ کے. نبی مضمون چت پان دا وقت نہیں, اس نے دخول پڑھ دے. ایک دڑے کچھ بندے لگے سرکار دے کولوں, سرکار اشارہ کیتا فلا ابن فلا میں مصطفیٰ دی گل سن. بندے قریب آئے سرکار فرمایا تسی گواہ ہو نا میں اتھے رکیا. سرکار بالکل گواہ. پہلی واری آیا کول تاں میں نہیں پتا شبیر نوں رون دا تیرا کی مزاج ہے. لفظ میں آنا تیری اکھ تھلے رومال آ گیا تے سین تیرے تے ہنگ دا کرم آپے کرسی میرا انتقاد ہے. گواہ ہونا جی اتھے رکیا سرکار گواہ رکے. نبی فرمایا وقت ایک منت کرا اکے کڑو. پیغمبر فرمایا میرے بعد اس بوے دا حیا کر. بھائی اصغر جڑے بندے دی ہائی کو نہیں نکلی بھائی جاد خان من لگ رہا ہے بھائی اس بندے میری گل نہیں سنی میرے بعد اس بوے دا. پھر بادشاہ حیا کریا ہے جدو آخیا میرے بعد اس بوے دا موسم دے مطابق ہی میں لفظ آخوا میرے بعد اس بوے دا حیا کریا ہے. نبی فرمایا جے حیا نہ کر سکو اس لفظ وچ بڑا مصیب ہے تیرے مزار دے جے حیا نہ کر سکو بھائی شہزاد جی گلی ولا کے چپ کر کے لگ جاوے اے میرے ٹر جان دے بعد اگ نہیں لانی میں قربان ہو جاواں. 26 سفر دا دیہڑا آئی نڈھال ہو گیا نا اللہ دے نبی آخری وقت مصطفیٰ دا قریب آئی. گل دے بعد شاید میں وین کرن لا مصطفیٰ دا آخری وقت قریب آئی. اللہ دے نبی فرمایا علی ذرا من سہارا دے. کچھیا لے علی سہارا دیتا, علی سہارا دیتا. فضیل اللہ ذاکر ہوں تو میں فضیل تے تین سلام چے کرا. میں چاہتا ہوں میں صاحب دے ایک وین ضرور پڑا اس وستے ٹولا یا مقصد مکانے. سہارا دیتا نبی اسا دی ٹیک لے کے ممبر تے بیٹھے. اللہ دے نبی بھرے مجمع چ نظر ماری مصطفیٰ اسا کھبے ہاتھ نال کیتا بھائی نبی نہیں دباس ان کر کے نبی ایتھے ہاتھ رکھے. فلا ابن فلا بیٹھے ہو جی بیٹھے. فلا ابن فلا تم بھی موجود جی میں بھی موجود ہاں. فلا ابن فلا تم بھی موجود فرمایا سارے موجود ہاں. سرکار فرمایا میں کون ہاں تسی نبی ہو. فرمایا تسی کافر ہو میں تھوڑا کلمہ پڑھایا. تسی دھیاں زندہ دفن کر دے آؤ میں دھیاں دی عزت دسی. سرکار بالکل ٹھیک ہے اشارہ سمجھ گئے تسی تیرے جگر چو ہنج باہر سی ایتھے والا ہاتھ مصطفیٰ ایتھے کیتا دوجا ہاتھ نال ملایا. انج مصطفیٰ ہاتھ جوڑ کے فرمایا میں تھوڑی منت کرنا میرا پتر کوئی نہیں میری ہی کو دی. واہ واہ تیرے نیتن تو صدقے تھوڑے آئے کرن تو صدقے بڑی سونی منگی نے خیرات میں قربان ہو جاواں
نماز بڑی سونی سردار جی نے لیتی ہے میں 70 وین دی دے قریب آواں میرا پتر کوئی نہیں لگم تھوڑا اونچا کریا میرا پتر کوئی نہیں میری ہکو دی ہے این مصطفیٰ ہاتھ جوڑ کے فرمایا میرے بعد میری دیدا یا کر میرے بعد میری بطول دا یا کر کو تھوڑی گل ہے جس بندے دی ہدا نہیں نکلی میرے بعد میری دیدا یا کر میرے بعد میری بطول دا یا کر نبی ایو گل پہ کر دے انتے بعد ڈھیر رنے اللہ دے نبی نسلی شیعہ زادار بیٹھے ہو اللہ کرے کمر میں نن گل سمجھا سکا عالم عباس وقت نبی ایک بندے دے نا چایا بڑا پیارا صحابی آئے فرمایا سعد ابن ابی وقاص بیٹھے فرمایا بیٹھا میرے حصے دیاں مکانا اس سطر تے بڑیاں ملک چویاں نبی اکھیا ذرا میرے نیڑے آ میں تیرے نال وکھری گل کرنی ہے بندہ شیعہ ہوئے ہو دی ہائے نہ نکلے اجاز خان میرا حقیقی تسلیم نہیں کردا سعد نیڑے آیا نبی اینج ہاتھ بننے بد سجا ہاتھ مصطفیٰ ایدی داڑی تھلے رکھ کے آکیا میں محمد تیری منت پیا کردا اپنے پتر نو واکھی میرے حسین نو نہ مارے بڑا وٹا ہے وہ بندہ جنہوں سمجھ آئیے تو وہ تو دی آئے نہیں نکلی جڑا بندہ ہاتھ رکھ دے انہوں کرنا چاہیے تھا بات ہم جی چاچا لکھوری میری نوکری ہے جڑ گئے سارے عزادار اپنے پتر نو سید لکھوری اپنے پتر نو واقعی میرے حسین نو کو جنا کے چاچا میں لکھوری آکھاں میں اپنے پتر نو آکھی میرے حسین نو کو جنا آکھے بابا بچیانا وط مسلمانا ایک بڑی بول کے جواب دیو دو منٹ دے بعد میں وینڈ کر دینا سارے بول کے جواب دیو نبی آکھیا مسلمانا بھائی جان حیاء کیتا نبی آکھیا انتظار بھائی مسلمانا بولو بھائی حیاء کیتا قرآن لیا میں ہاتھ رکھ دینا غریب تو غریب بندہ ہوئے چالیے تائیوں دے بوئے تے رش ہوں دے لگ دیا دا علاقے آلیا دا تیرے بزرگ دا رمانے تیرے بھرادا رمانے ایویں گل لے ہر کوئی جاندہ ہے نبی دے ٹور جان دے پنج دیاڑے سس دیاڑے با اختلاف روایت یارہ دیا بعد نبی دے وہڑے دے وچ ایک وین آیا اس وین تے ہائے کرو تے میں وین چ اگا دیے بابا میں زخمی ہاں اللہ جانے او کیڑا شیعہ ہے جدے کول ہاتھ آئی تے اودا ہاتھ نہیں آیا بابا میں زخمی ہاں بابا میں رل گئی ہاں جڑے بندے دی ہائے نہیں نکلی ہے سارے زوار بیٹھے سچے کھبے میرے جتنے بندے موجود نے ساڈے زواری دی سنگتی موجود نے انہاں سارے تو پوچھ لو کائنات دا سب تو وڈا غیور تے طاقتور بہادر ہے نا علی جدوں علی دی زنی اتے سلام پڑھو اس نے دخول تے کی پڑھیندا ہے السلام علیکم یا اول مظلوم شیخ سند زندہ عالم دین موجود نے جب پہلی بار گیا میں ملن گیا میں کہ قبلہ میں پاکستانی طالب علم رلا کے ہیں روزہ خان پاکستان وچ آیا علی فاتح خیبر علی فاتح عہدے علی پہلا مظلوم کی میں انہاں کہ میرے نال وعدہ کر جو زاداراں سنے سے میں کہ جی میں پیغام ضرور دساں جے کسے لے آ تے میں دسا ضرور انہاں کہ جی تو ضرب لگی ہے نا علی نو سردار صاحب پترا چاہے ہتھا تے حسن دے ہتھا تے تڑپ کے ترے واری علی اکھے میں غریباں میں غریباں میں غریباں چولے نال حسن پیو دے چہرے تو رت پوج کیا دے بابا غریب نہ صدا تیری تے جماعت پترا دی اپنی ہے بابا غریب نہ صدا تیرا حسن رنگا پترے بابا غریب نہ صدا تیرا حسین رنگا پترے چلو جندے تے تین مانے بابا غریب نہ صدا تیرا غازی رنگا پترے تیری نکلیے ہائے علی رو کے ادے حسن کیوں نہ روا بابا تین ضرب لگیے تیرا قاتل پہلے چوک چو نہ پی گیا علی گل چ مائی پا کے ادے ضرب دا درد نہیں درد ہو رے میں جنت چ روسا میں معاشر چ روسا حسن میں ایڈا غریب ہاں میری اکھی دے وے دے مدینے دے کمی میری بطول نو مار دے رہے علی یاد ہے میں چھڑا نہیں سکیا او پاسے تے ہاتھ رکھ کے آدیا یاد میرا حسن جوا جڑے بندے کول ہاتھ ہے انہوں ماتم کرنا چاہیے ہے جڑے کول کوئی نہیں ہوتا نصیب تے مقدر ہے زیگم ذرا مائک کی آواز دے وی میری مرضی مطابق کر میں وین دی سطر کا ممبر دے خلاف ہے ہاتھ ہے مضمون میں پڑھ دی نہیں پیا سیدہ دی مقتل اگر میں ممبر تے پڑھا تیری جوانی دی قسم ہے مجلس جو بندہ چیندہ اٹھ کے گھر کوئی نہ جاوے غازی دا اللہ میں اکھی نہ لالم عباس روایت نہ پڑھی ہوں دی تمیروں نے اس مجمع نو کدی نہ سناوا علی دا سب تو بڑا سردار سا مسیح پڑھ دا پیا اس
قطر دے میرے بہن نپڑا میں سلام چے کرا میرے حصے دی ڈیوٹی سید زادہ پوری ہے ایک واری ہائے کرے آئے شام دا ٹائم ہے پنج جماعتی انسانی آئی دو دے ہو گیا نا علی بطول لکا لئی آئی علی چوک چو پترا نا لگدا پہ آئی بندے ٹولیاں بنا کے کھلوتے آ نا علی لنگلیاں کر کے ہس ہس کے آتے نا بدلا پورا ہو گیا تو سڈیا مردہ نو ماریا مزدور نو ماریا اسا این ماریا کدی دھیاں دی کنڈ پیچھو لکدی بندے عشق نال پھروندے نا لمباس بندے ہنج نال پھروندے جی میں بچے اکھا میری نوکری ہے سید جتنی بڑی اکھو میں بت اکھا نوکری ہے میری علی رو رو کے آدھے بندے نو میں جی بابا لکھ بڑی اکھا بندے نچ دے یا نچوکا تے بڑا سونا رنگ بے شبیر نو رون دا کچھی دا جتنی بڑی اکھو جتنی بڑی اکھو میری نوکری ایک وین جی دے تے بھین تے بھرا دے مورے خدا دی قسم ہے تیری نکلیے ہائے جڑی نہ قبول ہوتی ہوے مسے بن منگ میں تھے وین کا تو جماعتی او سانی دی شام آئی حسین دیاں زلفاں دے ویر خاک آئی یا سیدا شبیر ٹریا جس بندے دی ہائے اجے تائی نہیں نکلی اوتھے آیا جتے نانے دی قبر آئی عزت والے آو نانے دی قبر دے ٹکر مار کے پہلا وین کر کے اجے نانا تو ٹر گیا ہے میری ماں زخمی آئے کرو بے سارے عزادار ایتے ہاتھ رکھو تو نہ ماتم دا سوا مل جاوے مکے میری پڑھائی تیری آئے نکلیے دی میرا چن لکھ وریا کام وین تے او ویدی دے تے بھین تے بھرا دی مہرے آواز آندے نانا ایک گل یاد کرا ماں نانا عید دے آئی جنت دے کپڑے پا کے میں تیرے موٹے تے چڑیا بلے اندیاں زلفاں میریاں مہارا بنیا دوسری گلیاں دے میرے ٹور پئے ہر چوک تے کھلو کے ادا ہے حسین مدینہ ساڈے اسی سردار آئے مدینہ ساڈے اسی سردار آئے آدے نانا آدے پوچھن آیا جے مدینہ ساڈے کیوں مارے آئے او اینا مسلمانا ساڈی مانو گھر وچ آئے ہویا کہ نہیں پھڑ سکدی چھوڑا بہن کے ایک بہن پڑھا ہے کہ چھوڑا ممبر بولو بھائی ہر آزادار بولو جتنی بڑی اکھوں میں پیمبر کا جواب چھ پڑھنا بزرگ پڑھ دے آنا بزرگ پڑھ دے آنا نبی دی قبر کھول گئی ہے جنہ بلیا آئے کرنی ہے رکھ ہاتھ حسنین دیاں آئیو چوٹیاں تے آکھے نبیاں دا سلطانے او گھبراؤ نا میرے آئیو چان بچڑے سارے مادمی بیٹھے نا حسین آدھے پیاؤ دے گلج رسیاں اما دا پاسا زخمی ہویا بوے دے اگ لگی اندر فوج آئی ایس تو وڈا کیڑا مسہب محمد آدھے وڈا مسہب سن لئی میرے گل بائی پاتے لہنے بھج دے آئیو گھوڑے تو ہو سی آلیا سارے علامان بابا مکھ میرے حصے دی پڑھائی ویرن راضی ہو جاوے جس وین واسطے میں محنت کرایا وین میری زاکری دی جڑے پہچان ہے میں وہ پڑھا تفصیلن بھائی نہیں گل چھ مارن تے لیکن ایک سطر پڑھنا چاہنا جتے چھڑی ہوئی آئی بدول جتے چھڑی ہوئی آئی بدول ہر بندہ میرے علوے کے ادھیے بابا او بابا میں نو ترد کھا گیا ہے مصطفیٰ دا قبر چو وین بلان دویا ہے اب آدم نے صدیق کا بھی کیڑا درد رو رو کے ادھیے جبریل جھکتا اللہ مان اللہ مان اللہ
ਮਹਿਮਾਨ ਮਜਲਸੇ ਕਰਬਲਾ ਕਰਦੇ ਮਾਤਮ ਭਾਈ ਕੈਸਰ ਖਾਂ ਉਹ ਵੇਣ ਕੇ ਤੇ ਭੇਣ ਤੇ ਫਿਰਾ ਕੀ ਬਾਬਾ ਲਖਵਰੀ ਵਾਚੇ ਪਣਾ ਕਰੋ ਮਾਤਮ ਫਿਜ਼ਾ ਮੇਰੀ ਭੈਣ ਦੇ ਵੱਖਰਾ ਰੰਗ ਏ ਸ਼ਬੀਰ ਦੀ ਧੀ ਦਾ ਕਰਮ ਤੁਹਾਡੇ ਤੇ ਜਿਤਨੀ ਵਾਰੀ ਆਖੋ ਜਿਤਨੀ ਵਾਰੀ ਆਖੋ ਹਾਂ ਭਾਈ ਜੀ ਲੱਖ ਵਾਰੀ ਬਾਜੇ ਬਣਾ ਜਿਤਨੀ ਵਾਰੀ ਆਖੋ ਜਬਰੀਲ ਝੁਕਦਾ ਦਰਦ ਨਹੀਂ ਹੱਥ ਦਾ ਦਰਦ ਨਹੀਂ ਉਹ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਦਰਦ ਹੋਰ ਖਾ ਗਿਆ ਕਿਹੜਾ ਦਰਦ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਨਾਜ਼ਾਂ ਦੀਆਂ ਬੱਲੀਆਂ ਬਾਬਾ ਮੇਰੀਆਂ ਲਖਵਰੀ ਨਾਜ਼ਾਂ ਦੀਆਂ ਬੱਲੀਆਂ।